الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین یا سلام المومن المہیمن العزیز الجبار المتکبر الطاہر المطاہر القاہر القادر المقتدر یا من ینادا من کل فجن امیکم بألسنۃ شتیٰ ولغات مختلفات وحوائج اخرى والصلاة والسلام علی رسولہ النبی الکریم وآلہ الطیبین الطاہرین واصحاب الکاملین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمتا للعالمین صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم میرے انتہائی واجب الاحترام سامعین و ناظرین، میرے آقا علیہ السلام دے جتنے پیارے امتی، میرے نبی علیہ السلام دے جتنے پیارے غلام تشریف فرما ہو اور پردہ وے جتنی میرے آقا علیہ السلام دیاں کنیزاں تشریف فرما ہیں، اللہ رب العزت دی بارگاہ وچ دعا ہے اللہ ساڈی سب دی حاضری میلاد مصطفیٰ دی مبارک محفل قبول و منظور فرماوے۔ یقیناً او گھر خوش قسمت جنہ گھر میں میلاد مصطفیٰ دیاں محافل دا انعقاد ہوندہ ہے اور یہ محفلہ نہیں ہو جانیاں، یقیناً پہلے اس جگہ دی منظوری ہوندی ہے کہ جس جگہ تے اے سونا ذکر ہومنا اللہ نے ہر سال دی طرح مار ذوالفقار کلاسن دے اس گھر نو اللہ نے چون لیا اور اللہ رب العزت اس گھر تے ہمیشہ اپنی خاص کرم نوازی رکھے، اللہ اس دے بچیاں نو اپنی زمانے چ رکھے، ناندی دینی دنیاوی اخروی جو بھی حاجات شرعیہ ہیں اللہ رب العزت اپنی بارگاہ مستجاب فرماوے۔ تے جڑے اساں آئے بیٹھے ہیں، اساں بھی نہیں سے آئے بیٹھے، اے بھی لسٹ بن دیئے کس کے سامنے ہیں، آتے ہیں وہی جن کو سرکار آپ بلاتے ہیں، تساں نبی دے صدے ہوئے آئے بیٹھے ہو، ہونا کلاسن دے مونو نہیں بانا، اپنے سونے نبی دے مونو آئے بیٹھے ہو، ٹھیک ہے؟ ماشاءاللہ اس دا محرک ساڑا عزیز شفیق اور دے بھائی سارے ٹیم مبارک باد بھی مستحق کے اللہ نے انہوں نے توفیق دیتی ہے، ہر سال بڑا عظیم اہتمام کر دیں اور اتنا بہترین اہتمام ہے کہ جگہ دی کمی ہو گئی، اس شاکان مصطفیٰ زیادہ ہیں۔ میری دعا ہے اللہ رب العزت دی بارگاہ کہ جنہ گھرہ میں بھی میلاد مصطفیٰ دیاں محفلہ ہوندیاں اللہ انہاں گھرہ نو مزید کشادہ کرے اور اللہ پاک انہاں تے برکتہ اور رحمتہ دا نزول فرمائے۔ ماشاءاللہ سٹیج تے میرے بعد بھی انشاءاللہ محفل نات جاری رہنی ہے، کاشف نواز بھی بیٹھا ہے، اے تو کل بھی سارا ذخیرہ ہوندہ ہے، اے اکل لائی ساری رات لگا رہے تھے مسئلہ کوئی نہیں ہوندہ۔ اس بعد ماشاءاللہ بہت بڑے نات خان حافظ صاحب وہ بھی تشریف فرمائے ہیں، حافظ ندیم صاحب بھی ہیں اور بھی ہیں، ادھے علاوہ سٹیج تے ماشاءاللہ بڑی پیاری شخصیات سنا آلیاں، ماشاءاللہ پیر اسد علی بیٹھے ہیں اور ماشاءاللہ سید عمران شاہ صاحب بیٹھے ہیں، تے میرے نبی دے جتنے غلام بیٹھے ہو، محمد نواز بیٹھا ہے، یہ تو کمال ہی ہے نا، نبی دی بارگاہ تو پتہ نہیں پڑھنا والا ڈھیر مقبول ہے کہ تھوڑے چبان والا ڈھیر مقبول ہے، یہ تو سونے نو پتہ ہے نا، اتھے جڑا آ جاوے مڑ نہ کوئی پیر راندہ ہے نہ کوئی مرید راندہ ہے، سارے ہی غلام ہو جاندے۔ اس دار دے وچ
جیڑا بھی آ جاوے جتنا جھک جاوے اتنا مقام بلند ہو جاندہ ہے. یہ وجہ ہے کہ 300 سال تو ڈھیر عمر ہے حضرت سلمان فارسی دی جس میں میرے نبی نے انجہان نہ لایا کہ سلمان و منہ اہل بیت دی منزلان تے اپڑا دیتا. لیکن اتنا عہدہ ملن تو بعد سلمان محمدی نے جدن بھی دہلیز زہرا پہ قدم رکھیا ہمیشہ اپنی داڑھی نال بہاریاں دیتیاں. انہاں اصحاب نے داڑیاں نال بہاریاں دے کے دنیا نو دسیا لوگو اے عام گھر نہیں، اے عام گھر نہیں. میرے نبی دے غلاموں حضرت پیر نصیر الدین نصیر رحمت اللہ علیہ نے فرمایا ہی نا کہ پلکوں سے کیے جائے صفائی تیرے در کی. جنہاں نو پتہ ہے نا کہ اتھے پلکا نال بھی اگر صفائی دی اجازت مل جاوے تو بہت بڑی گل ہے. اسے جگہ تے اسے مقام تے اسامی بیٹھے ہو گئی جتھے فرشتے درزی بان کے آمیں اس گل دے تو پتہ ہی نہیں نا. پیر پیغمبر اس دے بردے جبرائیل جائے چاکری کر دے کون فرید فقیر. ماشاءاللہ شام تو کافی دیر تو محفل نعت جاری ہے تو سا ماشاءاللہ بیٹھے ہو نعت خان آ رہے ہیں جا رہے ہیں لیکن تھوڑی استقامت میں سلام کرنا کہ تسی موجود ہو تے اے نعتاں آج تو نہیں ہیں، اے نعتاں بہت پہلے تو ہیں. میرے نبی دا ایک میلاد ہو ہے جڑا نوری ہے جدی نہ میں نو سمجھے نہ تینو سمجھے. اس دا تاں جبرائیل نو سمجھ نہیں آئی سانو کے میں آ سکتے تے اسا تا او میلاد منینے جڑا میرے نبی دا 12 ربیع الاول نو ہے. لیکن یاد رکھ میرے نبی دیاں نعتاں میرے نبی دی ظاہری آمد تو پہلے بھی موجود ہیں. زبور وچ میرے نبی دا تذکرہ، تورات وچ میرے نبی دا تذکرہ، انجیل وچ میرے نبی دا تذکرہ. میرے نبی دی ظاہری آمد 1000 سال پہلے ایک شخص آئی جدا نام آئی طبع حمیری بادشاہ آئی اور مختلف فتوحات تے جو نکلے آنا تو دی ایک عادت آئی نال اچھے اس دور دے علماء نال رکھ لیندہ سفر کردہ جیسے لے سرزمین حجاز میں چایا تے پھر مکے اور پھر یسرب دے وچ جو آیا ہے نا تو تو پڑاؤ ڈالیا تے جڑے علماء ہیں وہ مڑبیر سیر نو نکل گئے انہاں ڈٹھا کھجیاں دے جھنڈ مٹھے چشمے او کتاباں کڈھن کدی کھجیاں دے جھنڈ نو ویکھن مڑ کتاباں پڑھن پھر کھنجیاں دے جھنڈ نو ویکھن پہاڑاں نو ویکھن اخیر اس نتیجے تے اپڑے کہ جیدہ تذکرہ انجیل ویچے جیدہ تذکرہ زبور ویچے جیدہ تذکرہ آسمانی کتابہ ویچے جنہاں دی انتظار سارے نبی کر دے گئے جڑا نبیاں دا سردار ہے اللہ دا آخری نبی امام الانبیاء ایسے جگہ تے اس تشریف لایا ونی نہ ویکھا بھئی یہ جگہ ہوا معلوم ہوتی انہاں کہ پھر اس سونے جو اتھائیں آونا ہے تو پھر ان کریے اے بادشاہ نو آکھیے تم اگاں جڑا جامنا ہے واگواں انسانو اتھائیں ران دے اور جو سونے اتھائیں آونا ہے یعنی میرے نبی دی ظاہری آمد تو 1000 سال پہلے اے تاریخ دا میں عجیب جا ورق کھولی بیٹھا اے برخدارہ لے ماشاءاللہ بڑے زرخیز ہیں ان انتسا سنائی ان چھوڑے ہے میں اگلی گل کر لما تے اٹھی جان دیں اتنا کلم ہونا چاہیے میں اس تاریخ تے گوشے نو کھول رہے ہیں کہ 1000 سال پہلے ہونو سارے علماء اس بادشاہ کو لا گئے ساڑھا دل کردہ پہ ہے اساں تھائیں رہے پہ اس آکھیا کیوں خیر تائی نے مٹھیاں کھجورہ پسند آ گئی ہیں یا پانی چنگا لگا نے انہاں آکھیا گال وہ بھی ٹھیک ہے پر گال ہو رہے جڑا تورات انجیل زبور تے پرانیاں کتاباں میں جڑے سونے دی آمد جدی انتظار نبی کر دے گئے
او لگدا ہی ہوئے جگہ ہی ہے جتھے سونے آمنا ہے تے ساڑا دل کردا ہے اس کو سونے تھائیں آمنا ہے تے مڑ ادھا دے بھٹکڑ دی لوڑ کیڑی ہے تھائیں انتظار کرنے آئے اس جب سنیا نہ ایک گل تے بندہ وہ بھی بڑا ایمان اللہ آئی او دے دل وچ عشق مصطفیٰ پیدا ہویا انجانے میں عشق مصطفیٰ پیدا ہویا تو اس نے آکھیا تھی کیا سمجھ دے ہو اگر تسا اس سونے دا انتظار کر سکتے ہو تو میں نے بعد وقت سمجھانے میں نے توڑے نال انتظار کرنا اس جسلے چونکہ زبور تے نبی دے عشق ان مبتلا ہویا نا اس 1000 سال پہلے میرے نبی دی ظاہری حالت تو 1000 سال پہلے اس نبی دی بارگاہ چ نعت لکھنی شروع کی تھی انجانے میں عشق مصطفیٰ مبتلا ہو گیا آپ دی بارگاہ چ نعت لکھی اس مڑ رہے پیا لیکن بیمار ہو گیا نا تو ملوم ہوئے اس کی ہمیں دنیا تو جاننا ادھا لگدا ہے میری اکھی سونا نہ بیک سکیں لیکن اپنے وارث نو ایک خط لکھ کے دیتو کیا ہے خط جڑا ہے نا اے اپنے کول رکھ لا اگر میری اکھی سونے نو نہ بیک سکیں تو تو مہربانی کریں تیری اکھی ویکھن تو تو میرا اے خط سونے نو عطا کر دے او دی بارگاہ پیش کر دے تو پھر وصیت کی تھی اس میرے بعد جیڑا جیڑا اندر ہوئے جب تک او سونا نہ آوے اے خط پیڑی در پیڑی نسل در نسل اے منتقل ہوندہ روے جدوں سونا آوے میرا خط دی بارگاہ پیش کرے آئے اے گل ہو گئی وقت گزردہ رہا او وقت آ گیا جدن اللہ نے چاہا کہ اپنا نور دنیا تے ظاہر کرے نور محمد تو پہلے نا تو پتہ ہی نہیں نا اے گل تو میں تنوں رٹائی ہوئی ہے نا کہ نور محمد خلقت اول ہے تے نبی بھی ادھن توے کن تو نبی ہوں وآدم بین الماء والتین میرے آقا نے فرمایا میں ادھن بھی نبی ہوں جدن آدم جے مٹی تے پانی دے درمیان ہے ادھن بھی نبی جدن آمنہ پاک سلام اللہ علیہ دی جولی وہی سوڑا آیا ہے اس ویلے ہی نبی ہے جس نے جھولی بے چایا ہے نبی ہے ان نور محمد اللہ نے خلق کیتا پہلے پھر کی تھی خلقت آدم تو یہ جان دے ہو کہ آدم علیہ السلام نو اللہ نے مٹی جو خلق کیتا ہے اللہ نے مٹی کیتا حضرت آدم نے مٹی ہے یہ دا مطلب ہے کہ حضرت آدم تو پہلے مٹی ہائی آدم علیہ السلام تو پہلے مٹی آئی لیکن نور محمد تو پہلے کوئی شاید آئی گل دی سمجھ لئی کرو نور محمد تو پہلے کچھ نہ آئی نہ عرشائی نہ فرش نہ لو نہ قلم نہ جنت نہ دوزخ نہ زندگی نہ موت اے سب اللہ دی مخلوق ہے پہلی مخلوق نور محمد اے مٹی بعد ہے حضرت آدم دی خلقت ہوئی ہے مٹی چون یہ مطلب ہے مٹی پہلے آدم بعد ہے لیکن نور محمد پہلے کوئی چیز بھی نہیں لیکن اللہ نے اپنے سونے محبوب دا نور پیشانی حضرت آدم اچھ رکھا جس لئے حضرت آدم دی پیشانی نور محمد جو آیا ہے نا تو پھر حضرت آدم دے جسم جو خوشبو آمن لگ گئے حضرت آدم دے پسینے جو خوشبو آوے بندے حیران ہوئے نا کئی خوشبو ہوئے نور محمد دی خوشبو نور منتقل ہوندہ رہا پاک باپ منتقل ہوندہ پاک پیشانی اور سلبائی چون چلدہ حضرت ابراہیم دی پیشانی چایا وہ خوشبو حضرت ابراہیم چوان دی آئی پھر وہ خوشبو حضرت اسماعیل دی پیشانی جوان دی آئی آپ دے پسینہ جوان دی آئی چل دے یہ نور محمد منتقل ہوندہ حضرت ہاشم دی پیشانی چایا حضرت ہاشم نے جان دے ہو اے نبی دا ملاد سننے لے ذرا خاندان تے بھی غور کر لو میں تھوڑا جا
سنا خان بھی بیٹھن نقیب بھی بیٹھن میں تھوڑے جا انہوں ایک گزارش پیش کروں گا کہ خاندان دنیاوی حوالے نال بھی بہت امیر ہے، روحانی حوالے نال تا کائنات انہوں دی وجہ تو بنی ہے نا، تو کائنات دا مالک ہے نا، لیکن دنیاوی حوالے نال میرے آقا دا پردادا جان اتنے امیر ہیں، سردار عرب ہیں، سید البطا ہیں، اتنے امیر ہیں کہ عرب اچ قحط پائے گیا، عرب اچ قحط پائے گیا، بندے بھوک نال مرن لگ پائے، لیکن حضرت ہاشم اتنے امیر ہیں کہ اپنے جانور ذبح کر کر کے بندیاں نو اچھا کھانا، عام کھانا نہیں میں بندیاں دی صرف بھوک مراونی ہے تو صرف زندہ رہن واسطے نہیں، چنگا کھانا جڑا اس دور وچ بہترین ڈش ہوندی آئی انہوں آکھیا جاندا ہی ہشم، جی میں آج جس دور جی میں اچھے اچھے ڈشاں دے نا ہیں جڑا کسے امیر بندے دا خدمت کرنی ہوئے آنا انہوں کاشی نواز انہوں ہشم کھانا دیتا جاندہ ہے، میں نے اس بہترین پروٹوکول دیتا ہے۔ حضرت ہاشم نے او کھانا یعنی اٹھ داؤ گوشت اچھے انداز یعنی حضرت ہاشم نے اے ذہن رکھیا کہ اللہ دی رات دیونا ہے مڑ دال ساگ کیا دیونا ہے، جڑا امیرہ واسطہ دیندے ہیں اچھے بندے نو پروٹوکول تے دیتا جاندہ ہے، پھر اللہ نو بندہ تھوڑا دے دیونا اللہ دے رات ہے، تو پھر کئی دن جب تک کات رہا آپ روزانہ اٹھ کئی ذبح کر کے بندیاں نو کھانا دین دے رہے۔ میں یہ تو گل پہ کرنا جیڑا خاندان کئی دن پورے عرب نو ایک خاندان ایک بندہ ایک سردار پورے عرب نو کہتے وچ کھانا دے وے کیا وہ غریب ہوندہ ہے؟ سمجھ آئیے اے گل تے کھانا اتنا دیتا ہشم جو آپ دا اصل نام بندیاں نو بھول گیا تے چونکہ ہشم کھمائندے ہیں دیش دا نا ہے بندیاں نا ہی مشہور کر چھوڑیا او ہستی جڑا ہشم کھواوے نام ہی حضرت ہاشم ہو گیا۔ رسالہ کل ایمان نعرہ حیدری گل دی سمجھ آ رہی ہے؟ اے پہلے میں ایک گلنا ذرا علمی تھوڑی دے لما موڑے انشاءاللہ نعت اور قصیدے تے آ جانے ہیں، لیکن پہلے اے گل برخدارہ رہے علم لمیں۔ اچھا اے گل میرے آقا دے پردادے دی اور حضرت عبدالمطلب دی بھی گل سن لو۔ آب زمزم دا کنواں برآمد دو ایک بیٹا نے دو باپ بیٹھے کھٹنے لگ پے تے اللہ دی بارگاہ دعا منگی نے یا اللہ ایہو جے کام لینے ہوں دن نا تے مڑ 12 پوتر دے میں اللہ نے کہو نے مڑ اے جو کام جو لینا ہے تے 12 پوتر دے میں اللہ نے 12 سے دی تے منت بنی انہیں جے ایک پوتر میں اللہ دی بارگاہ چ دے دے ساں ذبح کر دے ساں جے مینوں 12 پوتر ملے جس لئے 12 اللہ دیتے نا تے بڑھ خواب آمیں لگ گئے اے عبدالمطلب کوئی پیاری شاہ قربان کر دنبا ذبح کیتا مڑ خواب آیا چنگا اٹھ ذبح کیتا مڑ خواب آیا پھر آکھیا مڑ اس تو چنگی پیاری شاہ تے مڑ پوتری ہے جڑا خواب دادے ابراہیم نو آیا مڑ وہ خواب ہے اے 12 دے 12 پترانو لائنے کھڑا کر کے آدن حضرت عبدالمطلب سردار عرب اتنے سونے آئین حضرت عبدالمطلب اتنا چہرہ سونا ہے کہ میں نے چمکیا نور محمد جو متھے چمکدا جلالتی حضرت عبدالمطلب دی کمال آئی اے میرے پتراؤں ایک پتر میں دیونا چاہنا اللہ دی بارگاہ توڑے کیڑا پیش کرنا چاہنا ہے سارے لبیک آکھیا انہاں کہ نہیں ان کرنے ہیں قرآن اندازی کرنے ہیں قرآن اندازی یہ نام لکھ رہا حضرت عبداللہ دا تے ہائن سارے تو سونے میں گل دسواں میں کتابہ میں کاشف تیرے واسطے میں کتابہ جڑا حضرت عبداللہ دا لقب سنے ہیں پڑھے ہیں وہ ہے قمر البطحہ
بطحا دا چان کمرول بطحا یہ حضرت عبداللہ دا لقب، حضرت عباس دا لقب ہے کمر بنی ہاشم، سمجھ آندی پہنے، لیکن حضرت عبداللہ دا لقب ہے کمرول بطحا، یہ ہاشمی دا چان او بطحا دا چان، جس طرح ایک ہاتھ چھری ایک ہاتھ حضرت عبداللہ نو پھدیا ذبح کرنے لگے، دنیا پیرہ تے ڈھائے پئی، اے عبدالمطلب ایو جائے پتر بھلا ذبح کریں دیں۔ حضرت عبدالمطلب نے فرمایا بے شک میں نو عبداللہ بہن سوڑا ہے، اللہ نے دیتا ہے بہن سوڑا ہے، دل بھی نہیں پیا کردہ، لیکن جیڑا منگدہ پہ آئے وہ بہن سوڑا ہے۔ ہاشمیہ نو جدنوی اللہ دی بارگاہ پتر دے منوہ دی لوڑ آئیے، سونے تو سونا پتر اللہ دی بارگاہ دے کے دنیا نو دسے آئے لوگوں سانو اللہ تو ود اور کچھ نہیں۔ انہاں کے قرآن دازی کرو، قرآن دازی شروع ہوئی، دا اٹھ ایک پاسے، حضرت عبداللہ دا نا ایک پاسے، نام حضرت عبداللہ دا نکلیا، وی اٹھ ایک پاسے، 30 40 50 60 70 80 90 اٹھ ایک پاسے، حضرت عبداللہ دا نا ایک پاسے، لیکن نام حضرت عبداللہ دا نکلیا، پھر 100 اٹھ ایک پاسے، حضرت عبداللہ دا نام ایک پاسے، پھر قرآن دازی کی تھی، نام 100 اٹھان دا نکلیا، حضرت عبدالمطلب نے سردار عرب نے اپنی حویلی چوں 100 اٹھ کٹ کے اللہ دی بارگاہ ذبح جا کیتا تے اعلان کیتا جو مرضی لائے جاوے ہاشمی ہاتھ نہ لئی سین۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ تجھے اگر جیڑا 100 اٹھ اللہ دی بارگاہ ذبح کر دیندہ ہے، ایک غریب ہوندے، ایک گلہ پتہ نہیں کیوں ہو جاندی ہیں، جو دائیاں آئیاں تے مڑ یتیم سمجھ کے تے غریب سمجھ کے نہ لے گئیاں، ایو ذہن صاف پیا کرنا، ایک گل نائی سونے قبول نائی کیتا، سونے نے دنیا تے آندی ہیں، میرے آقا نے اعلان کیتا اور لوگوں جیدہ کوئی نہ ہوئے، جڑا راج ڈھائے پوے، جنہوں چاوڑا نہ کوئی نہ ہوئے، او دا سہارا میں محمد اللہ نے اس دنیا تے بھیج دیتا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، سلیمان نعرہ نبی دے غلاموں جس لئے 12 ربیع الاول آئیے، اما آمنہ پاک فرمین دن اتنا نور ظاہر ہویا ہے، میں مکش پہ کے شام دے محل ڈٹھے، او خوشبو جڑی چلدی حضرت ہاشم دے بتھے، پھر حضرت عبدالمطلب دے، پھر حضرت عبداللہ کول، پھر خوشبو آمنہ پاک دی جولیے چاہ گئی، تو پھر دنیا دے وچ پھیل گئی، اس خوشبو دا میں تذکرہ کروں گا تو سونے دی آمد پڑھوں گا۔ خوشبو بری فضائے سہارا جو آ گیا ہے، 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 ہوٹھا تے مرحبا ہوٹھا تے مرحبا سہارا جو آ گیا ہے، ہوٹھا تے مرحبا سہارا جو آ گیا
سونا جو آ گیا ہے خوشبو بھری فضائے سونا جو آ گیا ہے خوشبو بھری فضائے کیوں سونا جو آ گیا ہے خوشبو بھری فضائے سونا جو آ گیا ہے سونا جو آ گیا ہے سونے دی آمد تے ہنجواں پجھی گئیاں مظلومان دے ظلم مک گئے آئے ہائے اے سونے دی آمد تے رحمتاں آ گئیاں تے میں پہلے ایک شعر ہے پڑھوا جڑا کلاسنا کام کیتا ہے نا ایتھے ایڑا کلاسنا کام کیتا ہے تے ہر نبی دے غلامہ کیتا ہے 12 ربیع الاول تے میں پہلے اس شعر نو پڑھوں تے پھر اگلی گل کروں شعر پڑھنا چاہنا گلیاں بھی تو سجا چاہ بہڑا بھی تو سجا گلیاں بھی تو سجا چا وہڑا بھی تو سجا چا کیوں نہ سجاویں چونکہ گل ہے نا جیدہ کوئی لگدہ آندہ پہ ہوئے خوشی اسے انہوں آندی ہے سیاسی لیڈر بھی کوئی آوے تے اسے دے اپنے سیاسی کارکن جڑے مثلا عمران خان آوڑا ہوئے تے پی ٹی آئی آلائیں جھنڈے لانے نا نون لیگ آلائیں نیڑے نہیں لگڑا ٹھیک ہے نا جنہ جنہ جھنڈیاں لائیں جنہ جنہ خوشیاں منائیں انہاں آندہ ہی سونا لگتا ہے اللہ میں پھر پیاز شعر پڑھنا گلیاں بھی تو سجا چا بہڑا بھی تو سجا چا میلا دی خوشی وچ جھنڈیاں تے جھنڈے لاچا جھنڈیاں تے جھنڈے لاچا اتنے تے کر وفائے سہارا جو آ گیا ہے اتنے تے کر وفائے سہارا جو آ گیا ہے اتنے تے کر وفائے سہارا جو آ گیا ہے ہوٹا تے مرحبا ہوٹا تے مرحبا سہارا جو آ گیا ہے ہوٹا تے مرحبا سہارا جو آ گیا ہے خوشبو بھری فضائے سہارا جو آ گیا ہے سونا جو آ گیا ہے میرے سونے نبی دی آمد جہالت دا دور آئی میرے آقا دے آمد تو پہلے دیاں نو زندہ دفن کر دیتا جاندہ آئی غلامہ دی کوئی حیثیت نہ آئی لیکن آقا دی آمد نال میرے نبی بیٹھے ایک لڑکی سرو ننگی خوف زدہ ہو کے دوڑی آندی ہے میرے نبی دی جو نگاہ پئی ہے نا تے اپنی سونی کالی کملی ایک صحابی نو دیتی جا اس دھیرے سر تے جا کرا اسا کہ یا رسول اللہ یہ تے کافر دی دیئے میرے نبی نے آکھا کہ ہویا جو کافر دی دیئے ہے تا دینا کافر دیئے دیاں دے سر تے چادرہ کرا کے نبی نے دیاں دیا قدرہ دی دیاں
تاکہ دنیا نو پتہ ہوئے کہ دی قدر کی ہے، اسلام کیا ہے۔ اور اج جڑا نبی دا غلام ہوئے کلمہ میں نبی دا پڑھے تے لوگاں دیاں دھیاں دی عزت نہ کرے، پھر سوچے کہ میں کیڑے نبی دا کلمہ پڑھنا تے کہ کریں دا رہنا۔ اے درس تو لے کے جاونا ہے اپنے ذہن، میں شعر پیا پڑھنا۔ ہنجوا تے ہو کیا دے سیلا پہ ٹل گئے سیلاب ٹل گئے نے، کیوں؟ سونا جو آ گیا ہے۔ میں پھر پیا پڑھنا۔ ہنجوا تے ہو کیا دے سیلاب ٹل گئے دکھ تر کشید سارے ٹل گئے آزاد ٹل گئے دیا سردائے سہڑا جو آ گیا ہے دیا سردائے سہڑا جو آ گیا ہے ہوٹھا دے مرحبا ہوٹھا دے مرحبا سہڑا جو آ گیا ہے ہوٹھا دے مرحبا سہڑا جو آ گیا ہے۔ اللہ اکبر۔ دامن پھیلا کے باؤ، نبی دے میلاد بیٹھے، دامن پھیلا کے باؤ۔ میں دعا منگنی ہے، ہر کوئی اپنی اپنی دعاواں ذہن وچ رکھے۔ نبی دی آمد ہوئی ہے، کوئی عام گل نہیں۔ جھولیاں بھر کے جاونیاں، کوئی بیمار ہے تے شفا دی دعا منگ لوے۔ جنہ ساڑیاں بیٹیاں دیاں جھولیاں آجاں پتران آباد نہیں ہیں، دعا منگ لویں انشاءاللہ میلاد مصطفیٰ دا صدقہ پتر عطا ہو سے۔ سب تو وڈی دعا ایمان دی دعا، سوچاں وچ نظراں وچ شرم تے حیا دی دعا، نبی دے سچے غلام بنن دی دعا۔ اے نال دعا ذہن تے عام جابوا نہیں، جتھے جتھے دعا منگنی ہے اے عام جابوا نہیں۔ سلیمان لالے حاتم دے پتر گل کیتی، حاتم دے پتر نے امام حسن المجتبی نے، جنہیں میرے باپ دے 8 بوئے ہیں محل دے، تے جڑا منگتا آویا نا سائل، ایک بوئے تو لویا اتھو بھی انہوں مل جاندائی، مڑ اگلے بوئے تے جاویا اتھو ہی مل جاندائی۔ اے نائے ناتے جو پچھلے بوئے تو لائے آیا اتھے کیوں آیا ہیں، اگلے تے 8 بوئے تے جاویا انہوں خیر مل جاندی آئی، انہوں واپس نہیں کیتا جاندہ۔ اے اس نے ظاہر اپنے اس سخاوت، اپنے باپ دی سخاوت ظاہر کیتی۔ تے امام حسن المجتبی نے آکھیا میرے بابے دا بوئی ہکوا، تے جیڑا آندہ ہا اسے ہکے بوئے تے اتنا عطا ہو جاندہ ہا جو اگلے بوئے تے جاون دی لوڑی نہیں رہی۔ اس محمد مصطفیٰ دے بوئے تے بیٹھے ہیں، اتھے انشاءاللہ کا جاون دی لوڑی نہیں رہی۔ میں شعر پہ آپ پڑھنا۔ حاکم وچھال دامن نا سنگ خدا دے کولو
بچھال دامن نا سنگ خدا دے کولوں اج اللہ بہت خوش ہے نبی دی آمد اج سنگنا نہیں جو منگنا ہی منگ میں پھر پیا پڑھنا حاکم بچھال دامن نا سنگ خدا دے کولوں تو جو بھی منگنا چاہوے او منگ خدا دے کولوں او منگ خدا دے کولوں اج مہرباں خدائے سہانا جو آ گیا ہے اج مہرباں خدائے سہانا جو آ گیا ہے ہاٹھا تے مرحبا ہاٹھا تے مرحبا سہانا جو آ گیا ہے اج دا عظیم اجتماع میلاد مصطفیٰ دا سونا اجتماع میں گل تو دسوں ذہنی طور تے تیری گل میں شروع کیتی آئی کہ اس نے خط لکھیا تے آکھے نسل در نسل ایک خط دیتی رکھیا ہے پھر وقت چلدا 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 1000 سال گزر گئے تے سونے نبی دی آمد ہوئی خوشبو پھیل گئی پھر 40 سال بعد جب میرے آقا نے اعلان نبوت فرمایا تے مکے دے کافر دشمن ہو گئے تے آقا نو ہجرت کرنی پئی ہجرت دی رات بھی بڑی عجیب ہے میرے نبی نے 2 عظیم شخصیات نو سلیکٹ کیتا جنہاں تے اعتماد ہوگا اس گلوں ذرا ذہن لے آؤ 2 عظیم شخصیات نے سلیکٹ کیتا میرے نبی نے ایک شخصیت حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ایک شخصیت مولا کائنات علی مرتضی شیر خدا کرم اللہ وجہ الکریم علیہ السلام دی ٹھیک ہو گیا علی نو بسترے تے سمایات بستر عام نہیں استغور کیتا کرو پتہ نہیں کتنی تلواراں دا وار ہومنائی ہر قبیلے بھاویں 40 قبیلہ تے بھاویں 70 قبیلہ ہر قبیلے دا ایک نوجوان نے یہ منصوبہ بنایا ہویا ہے کہ نبی ستے پیوں میں تے وار کرسائیں تاکہ کسی ایک دوتے الزام نہ آوے اس بسترے تے علی نے سمنائی عام گال نہیں سمجھے اور دوسری شخصیت حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی دو میں جگہ بڑی خطرناک چونکہ نبی دے دشمن ہیں جڑا نال جاندہ پہ آئے وہ بھی اوکھی جگہ ہے جڑا بسترے تے سکتے پہن وہ جگہ بھی بڑی اوکھی ہے ہجرت ہو گئی تو مدینے والے نو پتہ لگا او دا نام یسرب آئی کہ سونا آ گیا انتظاراں چ رہے جویں جویں نبی دی سواری قریب آئی نہ دلاں دی دھڑکناں ہوئیں تیز دل سونا آیا نہ قریب چونکہ عجیب قسم دی حالت آئی کہ دا نام سن دیا سے آج اکھی نال بکسائیں میرے آقا دی بارگاہ مدینے دیاں بچیاں نے دف لائے کے طلعہ بدر و علینا دے ترانے آکھے آقا دی آمد دے ترانے آکھے میرا نبی قریب گئے میرا سونا نبی صرف چہرے نہیں بیتا دل بھی پڑھ دے آقا علیہ السلام نے دیکھا کہ ہوں انہاں دا دل کردہ ہے کہ ہر بندے دی خواہش ہے کہ میں انہاں دا مہمان بنا کسے دا دل نہ تروڑان والا نبی فرمیندن میری اٹھنی دی مہار چھوڑ دے ہو جتھے جا کے میری اٹھنی بہ گئی میں محمد دا قیام اٹھائی ہو جاسے لے ہن مہار چھوٹ گئی نبی دی سواری ٹور پئی مدینے دی عورتاں مرد بچے سارے نبی دی سواری دے نال نال سارے اندیاں نگاواں نبی دی سواری دے پیراں تے
تے ہر بندے دی زبان تے ہکا دعا ہے شالا ساڑے ویڑے آوے شالا ساڑے ویڑے آوے ہر بندے دی زبان تے ہکو دعا کہ سونا ساڑے ویڑے آوے سونا ساڑے ویڑے آوے پر ڈاچی چلدی بھی ودی ہے تے پتہ ہے اتھائیں آ کے رکی جتھے آونا آسو حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دے بوئے تے ڈاچی آ کے رکی ہے نا تے مڑ کوئی مبارکہ ملی ہیں حضرت ابو ایوب انصاری نو کیویں نہ ملنا کہ کل دی کل رحمت دے بوئے تے آ گئی میرے نبی نے سواری اللہ کے زمین تے قدم رکھیں ہر مدینے دے عورت مرد نے بسم اللہ کی تھی میرا سونا نبی قدم اٹھان دے پہلا قدم حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دی دہلیز تے رکھے آئے اس نے بسم اللہ کی تھی ہے میرے نبی نے آکھا ابو ایوب باقی گلہ بعد جسن پہلے او حمیری اللہ خط لایا پہلے او خط لایا جڑا 1000 سال پہلے حمیری نے لکھیا ہے این ویک کیا دا یا رسول اللہ تو انہوں اس خط دا پتہ ہے سوڑا دے ابو ایوب نہ صرف پتہ ہے بلکہ میں نو اس ویلے بھی پتہ ہے جس لئے حمیری میری بارگاہ خط لکھدا پہ آئی این خط نبی دی بارگاہ چایا میرے آقا نے آکھا حمیری میں تیرا سلام بھی قبول کیتا سلام دا جواب بھی دیتا پھر فرمایا اے حمیری میں تنو اپنی امت شمار کیتا کیا ماتارہ دن تو میری امت بچو ہو کے اٹھی سے سرکار کی آمد منٹھار کی آمد سیدی مرشدی سبحان اللہ کیا بات ہے آقا دی آمد دا ایک اور کلام تھائیں نال چل جاؤں ٹھیک ہے تے الحمدللہ میرے تو بعد جڑا نات خان بیٹھا ہے نا اس میں تو نبان کوئی نہیں دیونا الحمدللہ سبحان اللہ زہرا دا بابا دھرتی تے آئے زہرا دا بابا دھرتی تے آئے زہرا دا بابا دھرتی تے آئے زہرا بابا دھرتی تے آیا اسد شان تایا اسد شان تایا اسد شان تایا رل کے منایا زہرا بابا دھرتی تے آیا زہرا بابا دھرتی تے آیا زہرا بابا دھرتی تے آیا اسد شان تایا اسد شان تایا اسد شان تایا کر کے بنایا زہرا بابا دھرتی تے آیا زہرا بابا دھرتی تے آیا اسد شان تایا اسد شان تایا اسد شان تایا رل کے بنایا زہرا بابا دھرتی تے آیا زہرا بابا دھرتی تے آیا زہرا
बाबा धरती ते आया ज़हरा दा बाबा धरती ते आया है जिब्रील किवें मिलाद मनाया है ते अल्लाह किवें मनाया है ए सारी गल्लां दसणियां चाहिदियां ना सके दी सुन्नत दावत करने मैं शेर पे पढ़ना जिब्रील लाए खुदा के झंडे जिब्रील लाए खुदा के झंडे बस झंडे उसे हिलावने जिन खुशी होवे दूई पार्टी वाले नहीं ला सकते मजबूरी होंदी है मसाइल जिब्रील नु तो मसला कोई ना आई प्रॉब्लम ही कोई ना आई तो जिवें कलासण नु मसला कोई नहीं ना ला छोड़े ठीक है ना ये सुन्नत अदा कर रहे हैं मैं फिर प्यार शेर पढ़ना जिब्रील लाए इत्थे रखी क्योंकि जशन दा माहौल बन गया ए थोड़ी जी अपने आप बेशक लैला जेडी हुंदी है किसे कहंदे ने दूध स्याह या कायशा क्योंकि गले थके हुए भावे हैं लेकिन बरखरदार वाले दे ज़ौक भी तो है ना जिब्रील लाए खुदा के झंडे जिब्रील लाए खुदा के झंडे मावान बेटे मौलान वंडे मावान बेटे मौलान वंडे मिलाद जिदा मिलाद जिदा मिलाद जिदा अल्लाह ज़हरा दा बाबा धरती ते आया ज़हरा दा बाबा धरती ते आया ज़हरा दा बाबा धरती ते आया नारे हैदरी हजरत अब्दुल मुत्तलिब मेरे आका दे दादा जान आप फरमांदे कि काबा ही उसले साडे वेड़े वाले पासे झुकया जिसले मेरे लाल दी आमद हुई है रिवायत करने वाले इतनी मजबूत हस्ती आम गल नहीं मेरे आका दे दादा जान भी नाता लिखियां मेरे आका दे चाचा जान हजरत अबू तालिब ने भी नाता लिखियां मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दी बारगाह च बहु नाता है असा तो जड़ी नाता लिखने आए या पढ़ने आए ये तो सुन्नत होंदी वधी है ना अदा मेरे नबी दी बारगाह दे विच भी नाता होंदी है और ऐसी ऐसी अजीम नाता आज वो नात को लिखा तो उससे फतवे हो जावे हज़रत हिसान बिन साबित दा वो 4 शेर पचदे ही नहीं किसी ने अगर होन ते कोई लिखे ठीक है ना मैं शेर पे पढ़ना झुक झुक के काबा करदा सलामे झुक झुक के काबा करदा सलामे क्यों ना करे ज़हरा दा बाबा है झुक झुक के काबा करदा सलामे झुक झुक के काबा करदा सलामे जब जग ते आए खैरुल अनाम जब जग ते आए खैरुल अनाम काबे मुकाबे काबे मुकाबे काबे मुकाबे आज से चुकाया ज़हरा दा बाबा धरती ते आया ज़हरा दा बाबा धरती ते आया
آیا زہرا دا بابا دھرتی تے آیا اسد شانتا آیا اسد شانتا آیا اسد شانتا آیا رن کے بنایا یا زہرا بابا دھرتی تے آیا زہرا دا بابا دھرتی تے آیا میرا سونے نبی بیٹھن مسجد نبی سبحان اللہ تے بس میرا آخری کلام ہی نہیں ہوں فرمائے اب بس میں انہیں کریں نا چھوڑ پڑھنا دے بیٹھن اے گل پہلے غور نہ سننا برخدار علیہ ذرا ذہنش گل لے کے جاؤنی میرا سونا مسجد نبی بیٹھا ہے چہرہ ودعا دی زیارت کرنا لے اصحاب بیٹھن ڈیڑھ ایک گل نو سمجھ دیں میرے سونے نبی نے قیامت دا تذکرہ شروع کیتا کہ قیامت دا دن بڑا سخت ہونا ہے پیاس دی شدت تو زبانہ باہر آ جاونی ہے پل صراط ہونی ہے وال تو بریک ہونی ہے تلوار تو تیز ہونی ہے اتو امت نو لگایا جاسی جے دے وچ لغزش ہوسی او کٹ کے گرسی ہٹھا جہنم دی آگ بھڑک دی پئی ہوسی جس نے میرے نبی نے گلاں کیتیاں نا چونکہ کو سنن والے اہل ایمان ہیں آج کوئی گل کریوے قبر دے عذاب دی یا قیامت دا تذکرہ بندے وقتی بنا لیں دن مذاق بنا لیں لیکن اہل ایمان واسطے لمحہ فکریہ ہوندہ ہے حدیث پاک دے لفظ ہیں کہ مسجد نبی چون سسکیاں میں پہلے آوازاں بلند ہوئیں پھر زاروں قطار چیخاں بلند ہو گیا صحابہ کرام کہ اس قدر سخت دن باویں نبی دے پچھوں ہر وقت نماز اور بہت سہلے ہستیاں آئیں لیکن اللہ رب العزت دی حاکمیت اور آپ دے ڈر اسے واسطے ہے نا کہ فضل کریں تے بخشے جامن میں ورگے مکالے عدل کریں تے تھر تھر کمین اچیاں شانہ والے ایک گلہ میں نہیں ہیں بہو سلطان نے اگر کیتی ہیں تے گلہ اسے انداز دیا ہیں یہ حدیثاں تے قرآن دے وچو گلہ ہوئی ہیں آوازہ بلند ہوئی ہیں نا روون دیا تو میرے نبی علیہ السلام نے سوچا کہ میری امت نے اتنا وقت اوکھا ہونا امت دا درد رکھانا لا سونا نبی آپ دیکھیں جو ہنجو آگئے لیکن اللہ رب العزت نے 4 مقرب فرشتے بھیجے ہیں حضرت جبرائیل علیہ السلام میکائیل علیہ السلام اسرافیل علیہ السلام حضرت اسرائیل علیہ السلام اے 4 فرشتے میرے نبی دی بارگاہ چاہے ادن یا رسول اللہ سی خوشخبری لے کے آئے ہیں اساں خوشخبری لے کے آئے ہیں حضرت جبرائیل علیہ السلام اگاں ود کیا دن یا رسول اللہ جیڑا توڑا امتی توڑی بارگاہ وچ 10 وار خلوص نیت نال درود پڑھ سی میں جبرائیل قیامت آلے دن توڑے اس امتی نو اپنے پران تے چاہ کے پل صراط گزار دے سا جیڑا 10 وار درود پڑھ سی 10 وار انہوں جبرائیل پران تے چاہ حضرت میکائیل لگاوت ہے یا رسول اللہ میں بھی خدمت کرسا جیڑا توڑا امتی توڑے تے داوار خلوص نیت نال درود پڑھ سی میں میکائیل قیامت آلہ دن چکے سخت ہو سی پیاس دی شدت ہو سی زبانہ پیاس تو باہر آ گئی ہو سن العطش دیا صداواں بلند ہو سن پیاس لوگ آتے ودے ہو سن لیکن یا رسول اللہ جیڑا توڑا امتی جس نے توڑے تے داوار درود پڑھے ہو سی میں توڑے اس امتی نو اپنے ہتھا نال جامع کوثر پہ ویسا او دی پیاس سیراب کر دے سا اس با حضرت اسرافیل لگا ود دے یا رسول اللہ قیامت دن ہو سی تے میں بھی توڑے امتی واسطے خدمت کرسا جیڑا توڑا امتی ہر فرشتے گال مڑی آئی کیتی ہے جیڑا توڑا امتی جس توڑے تے داوار درود پڑے ہو سی سوڑ فضیلت درود جس داوار درود پڑے ہو سی
میں تھوڑے اس امتی واسطے اللہ دی بارگاہ قیامت والے دن سجدہ کرساں تب تک سر سجدے چوں نہ چاہیساں جب تک تھوڑے اس امتی نو اللہ جنت وچ نہ بھیج دے۔ اس تو بعد چوتھا فریضہ حضرت اسرائیل علیہ السلام دے نہ یا رسول اللہ یہ گلاں تے ساریاں بعد وچ ہونیاں پہلو تے میں آونا ایس گل تے بھی تھوڑے جا سبحان اللہ آکھ چھوڑ۔ جبرائیل میکائیل اسرافیل اے ملائکہ لیکن حضرت اسرائیل علیہ السلام دا پتہ نہیں کہ ڈیوٹی ہے آپ دی ڈیوٹی ہے کہ او اللہ دا فرشتہ ہے جیڑا دنیا تو رشتہ تھوڑے اندہ ہے اللہ دے اذن نال رشتے ٹوٹ جاندے لیکن حضرت اسرائیل علیہ السلام دے یا رسول اللہ جیڑا توڑا امتی جس نے توڑے تے 10 بار درود پڑھے ہو سی میں اسرائیل توڑے اس امتی دی روح ان قبض کرساں جویں نبیان دی روح قبض ہوندی کتنا مقام ہے رسول دے امتی جیڑا درود پڑھے ہون نال برخردارہ نگلی گال میں پچھواں درود ہے کیا اللہم صلی علی محمد وعلا آل محمد مبارک وسلم ترجمے تے کدی غور کیتا ہے میں ایک ایک لفظ دا ترجمہ سمجھاؤں گا اللہم اے اللہ صلی علی درود بھیج اور آسان کرا رحمت بھیج محمد وعلا آل محمد محمد تے او دی آل تے درود اچھا اللہ نے جو سیانے ہیں اللہ کوئی ساڑھے آکھن دا محتاج تو نہیں ہے اس آکھیے تو اللہ تو بے نیاز ہے پر اللہ تو قرآن آ فرمائندہ پہ ہے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہ بھی درود بھیجدا پیا ہے او دے فرشتے بھی درود بھیجدے پین تے ایمان والے ہو تساں بھی درود تے سلام بھیجو اللہ تکے بھی بھیج رہا ہے اللہ سانو کیوں آتا ہے تساں بھی بھیجو گل ہے کہ اللہ چاہتا ہے کہ جنہ واسطے میں کائنات بڑھائی ہے جڑی کائنات میں نو سب تو ڈھیر پیارے ہیں جڑے وجہ تخلیق کائنات ہیں انہا واسطے میری مخلوق میرے محبوب دا امتی اپنی زبان نال انہاں دے واسطے خیر منگے خیر منگے ہر بندے اچھا نال ایکشن بھی شروع ہے یعنی خیر منگے نبی دا امتی محمد پاک واسطے او دیال واسطے خیر منگے اللہ چاہندہ ہے اگر زبان نال خیر منگ سین تے دلوں بھی منگ سین تے جنہ تے درود پڑھی وے انہاں دے پانی نہیں بند کریں دے جنہ دے درود پڑھی وے نا انہاں نو قتل نہیں کریں دا انہاں نو قید نہیں کریں دا انہاں نال پیار کریں دا انہاں نال مودت کریں دی انہاں نال محبت کریں دی قرآن دی روح نال وہ کیسے درود پڑھ دے ہیں درود بھی انہاں تے پڑھنا درود بھی انہاں تے پڑھنا خلوص نیت نال جس نے درود پڑھنا ہے تو انہوں آفرین ہے اسا دلوں میں پیار کر دیو محمد تے دیال نال زبان نال بھی پیار کر دیو دل نال بھی پیار کر دیو شاءاللہ ویلا نہ آوے کہ زبان ہو رکھے تے عمل ہو روے اگر زبان اور دل عمل ہکو جائے ہوئے تے قیامت والے دن جبرائیل تو انہوں اپنے پراتے چاہ لئی سی درود اس معیار تے پڑھ اس معیار تے عشق کر پھر تینوں پتہ لگ سی ایک گلہ انج نہیں ہے میرے آقا نے فرمایا الحسن والحسین سید الشباب اہل الجنہ
حسن اور حسین جنت دے سردار ہیں، جنت دے مالک کو بن چکے ہیں، ہن اے دے تبدیلی کوئی نہیں ہونی، ہن جے جنت جاونا انہاں دی سرداری منسی تاں ہی جاسی۔ خواجہ غریب نواز چشتیاں دا شہنشاہ ججمیر اچ بیٹھ کے فرمیندن شاہ تو حسین لگدا ہے چشتیاں دا شہنشاہ اجن مطمئن نہیں ہویا، جملہ بتایا ہے ادن بادشاہ تو حسین، شہنشاہاں دا بھی شہنشاہ حسین ہے، پھر ادن دین تو حسین، لوگو دین حسین ہے، پھر لگدا ہے اجن مطمئن نہیں ہوئے، فرمیندن دین پناہ حسین، دین نو پناہ دے والا حسین۔ سرداد نداد دست در دست یزید سر دے چھوڑیا، ہاتھ نہیں دیتا اس ملاؤن دے ہاتھ دے۔ اور آخری جملہ کمال دا جملہ، حقا کے بنائے لا الہ حسین فرمائندن کہ لوگو میں 90 لاکھ نو کلمہ پڑھایا ہے، جڑا کلمہ پڑھایا ہے ذہن وچ رکھ لویا ہے کہ لا الہ دی بنیاد حسین۔ لبیک یا حسین، لبیک لبیک یا حسین تو بغیر تو گزارا ہی کوئی نہیں، لبیک یا رسول اللہ، لبیک یا حسین۔ اور گل ہے کہ شاءاللہ ساڑا عمل بھی انہی ہوئے کسی دلوں میں لبیک یا رسول اللہ آکھیے، لبیک یا حسین دلوں میں آکھیے، عمل نال بھی آکھیے، کردار دے وچ اور ساڑی زبان اور کردار دے وچ تضاد نہ ہوئے۔ بس میں کلام پیش کروں گا اور اس بعد میں انشاءاللہ پچھلے سارا نعت خانی شروع ہوسی۔ اچھا چلو آیا تو میں کرن دے جڑی میں گل ہے کلمے دیوار سانو، کلمے دیوار سانو، کلمے دیوار سانو، کلمے دیوار سانو، ہاں کلمے دیوار سانو، میرا سلام ہووے جنت دے مالکان، میرا سلام ہووے کلمے دیوار سانو، ہاں کلمے دیوار سانو، کلمے دیوار سانو، میرا سلام ہووے جنت دے مالکان، میرا سلام ہووے کلمے دیوار سانو، کلمے دیوار سانو، کلمے دیوار سانو، میرا سلام ہووے جنت دے مالکان، میرا سلام ہووے کلمے دیوار سانو، کلمے دیوار سانو، میرا سلام ہووے جنت دے مالکان، میرا سلام ہووے کلمے دیوار سانو، کلمے دیوار سانو،
میرا سلام ہوئے جنت دے وارثانو میرا سلام ہوئے ہر بندہ جاندا ہے کلمے دا وارث کون ہر بندہ جاندا ہے جنت دے مالک کون ہر بندہ جاندا ہے کوئی جان بوجھ کے دل دا نہ ہو جاوے اودی مرضی جاندا سارے ان کے کلمے دے وارث کون جنت دے وارث کون ہیں جنت دے مالک کون ہیں ہر کسے اپنی قبر جاونا ہے دین محمدی ہے اے اسلام ہے اے نہ کوئی کسے عام جے ساڑے کوئی کسے پیران دا بنایا ہویا ہے تے نہ کوئی کسے لوگان دا بنایا ہویا ہے اللہ دا بنایا ہویا دین ہے تے اللہ نے جیڑی جیڑی ہستیوں نے جو مقام عطا کر چھوڑیا ہے وہ سانو مننا پمنا ہے اس تو بغیر گزارا کوئی نہیں ورنہ عبادت سجدے عزازیل نے بھی بڑے کیتے ہیں لیکن ابلیس اور شیطان بن گیا جس دی عظمت اللہ جنو عطا کرے اگر وہ دی عظمت نہ مننی جاوے تو پھر بندہ وہ دنار رل جاندہ ہے اپنی ذہنوں نے بیدار کر میں ایک شعر پڑھنا چاہنا ہویا نجڑیا وی کربل زندے ہوتے ہویاں نے جیڑیاں وی کربل دی ریت اتے ردیف کافیہ ذہنی رکھنا ہی میرا سلام ہوئے میرا سلام ہوئے پھر پیا شعر پڑھنا ہویا نجڑیا وی کربل زندے ہوتے ہویا نجڑیا وی کربل سلام ہوئے جنت مالکانو میرا سلام ہوئے انہا تلاوتانو میرا سلام ہوئے بہت بڑا درس والا شعر ہے ہویاں نے جیڑیاں میں کربل دی ریت اتے او تلاوتاں جڑیاں کربل دی ریت تے ہوندیاں رہیاں اج اپنے سونے بسترے تے بیٹھے او تلاوتاں نہ کریں پھر لمحہ فکریہ ہے تیرے واسطے انہا تلاوتانو میرا سلام ہوئے ایک شعر اور پڑھنا چاہنا ذہن نو بیدار کر شعر بہت عظیم ہے اور بھولیا بھی نہیں جناد سجدہ حسین والا اس شعر پہ غور کر بھولیا بھی نہیں جناد سجدہ حسین والا بھولیا بھی نہیں جنانو سجدہ حسین والا جنانو وہ سجدہ نہیں بھولیا یقیناً وہ نماز ترک نہیں کر دے ایڈے اوکھے مقام تے حسین نے نماز پڑھ کے سجدہ کر کے دنیا نے دسے لوگوں ایڈے اوکھے وقت کے ہومن پر سجدہ رب نو کرنا ہے اللہ رب العزت اس گھر نو آباد رکھے ذوالفقار نو شفیق سب بھائیاں نو میں شعر بڑا عظیم پہ دینا انشاءاللہ ساڑھے واسطے درس بن جاوے شعر غور نہ سننا ہے بھولیا بھی نہیں جنان سجدہ حسین والا ہاں بھولیا بھی نہیں جنان سجدہ حسین والا نمازیان میرا سلام ہے گھر میں دیوار
کلمے دیوار سانو میرا سلام ہوئے اس کلام دا آخری شعر بہت بڑا شاعر پروفیسر فاروقی صاحب اس نے لکھا ہے کلام اچھی نسبت ہوئے چنگی گالی لکھی جاندی پیرہ صدر چلے گئے اچھا شعر سارے ذہن اچھ رکھنا ہے کلام غور کرنا ہے پہلا مدرسہ ماں دی گود پہلا مدرسہ ماں دی گود پہلا مدرسہ ماں دی گود چنگیاں ماواں چنگا درس دینا جنہ بچیاں نو عشق مصطفیٰ ہے وہ اپنے ماں دے پیر چمے کرن چونکہ شریف صحبت دا اثر ہوندہ ہے شریف جھولیاں دا اثر ہوندہ ہے جو بندہ رسول اللہ نال پیار کردہ ٹھیک ہے اور وہ واقعتاً ادب کیتا کرے میں شعری سے واسطے پڑھوں گا جنہاں نو عشق مصطفیٰ ہے جنہاں نو عشق محمد والے محمد ہے انہاں ماں دا کتنا مقام ہے پھر پیار شعر پڑھنا آلے نبی دی عظمت بچہ مجھو سکھاوے اللہ اکبر آل نبی دی عظمت بچیاں نو جو سکھاوے میں اپنی آؤنا بچیاں نو جنہاں نو رب نے اولاد دیتی ہے انہاں دی جھولیاں آباد ہیں تے جنہاں نو اجے اللہ دیمنی ہے انہاں دی جھولیاں آباد ہوئیں اپنے بچیاں نو محمد تے دیال دی محبت دیویں تاکہ انہاں دے واسطے بہترین انسان بنے میں ایک انتہائی محبت نال ادب نال در سالا فکرہ دیوڑا چاہنا انہاں ماوان دی عظمت بیان پہ کرنا کہ آلے نبی دی عظمت بچہ مجھو سکھاوے آلے نبی دی عظمت بچہ مجھو سکھاوے چمن چمن کلی کلی چلو ایک شعر گلی گلی من کنتو مولا من کنتو مولا مولا میرا مولا میرا مولا کسنے بولو اچھا چلو ویسے میرے حساب میں خطاب مکمل کر چکے بڑی محبت ہے میں انشاءاللہ ایک شعر پڑھ دیں اسے ایک قصیدہ کچھ اور پھر نات خان ہے نال اچھا چلو جنت علی دی
اچھا گلشن دا ساؤنڈ بھی جڑا نا پاکستان ساؤنڈ اے بھی مولائی بن جاندا ہے جس لے ایک قصیدہ شروع ہوگا نا کوئی سسٹم ہی جندا بن جاندا ہے تو کوئی ایسی تارا فٹ ہوئی ہوئی ہیں اللہ کہ جنت علی دی اچھا پہلا مصرع ہے جنت علی دی جڑا اگلا مصرع ہے نا وہ بھی کوئی کمال دا مصرع ہے تے سارے اپنے گریبان وچ ویکھو جے اگر این گل ہے تے مڑ تواڈے جیڑا کون میں بھی علی اور قیامت والے دے علی آکھن تو میرا تو میرا تو میرا تا سواد ہے جنت علی دے میں بھی علی دا میں دینا ویسا بیاکان ویسی جنت علی دے میں بھی علی دا میں دینا ویسا بیاکان ویسی کوثر دا ساکے مولا علی کوثر دا ساکے مولا علی میں دینا پہ سابے آکار پیس جنت علی دے میں علی دا میں دینا ویسا کان ویسے جنت علی دے بڑی گل ہے جڑے پیچھے بیٹھے ہو نا تسی جڑا نا کیمرہ مووی والا اے دا فائدہ اٹھائی بیٹھے اوئے ہو میری نہیں ماشاءاللہ ہن آخر تے جڑا کوئی بندہ بیٹھا ہے اوتھوں نعرہ مراوے نے پتہ لگے بندے سارے جاگدے بیٹھے اخیر والے چکو تیتے اخیر ہے سبحان اللہ سبحان اللہ کیا بات ہے کیا بات ہے جیتے رہو حیدری ماشاءاللہ پہون ہر شے ٹھیک ہوگی میں شعر یہ ایڈا پڑھوں گا قیامت والا دن ہونا ہے ساڈے واسطے اوکھا کوئی نہیں ہونا سانو تے نبی تے علی دی زیارت ہونی ہے کیا بات ہے شعر پہ پڑھنا اور اے کمال ہے ایسا کرنا کہ اتھے جڑا اتھے درود تے سلام پڑھ دینا نا انہاں بھی اتھے وہ کوئی کام کرنا کہ جھک کے سلام مولا کو دے سو نارے علی دے رل کے مرے سو نارے علی دے رل کے مرے سو نارے علی آواز تھوڑی ہے حیدری اے گل کمال دی ہوگی میں پھر پہ شروع کر رہا ہوں جھک کے سلام مولا کو دے سو نارے علی دے رل کے مرے سو نارے علی دے رل کے مرے سو محشر دے وچ وی خوشیاں دی محفل محشر دے وچ وی خوشیاں دی محفل میں دینا کر سابے آکار کر سی
जन्नत आले दे नवे आले दा मैं देना मैं साबिया कार जल्दी नाल ओ जिवें अक्सर काशिफ नवाजात होंदा है बिला तमहीद मैं हूं बिला तमहीद ठीक है जी अगला बिला ताखीर और बिला तमहीद ठीक है ना हाँ जी बस नहीं नहीं उठी है इस तो बाद ना नहीं इस तो बाद उठी मैनू थोड़ी रेस्ट करन दियो मैं हुण रेस्ट करन दियो इंज हुण ना करो इस तो बाद काशिफ होना है तो तुसी होने ते हाफिज साहब होना ठीक है ना ते इधर हाफिज साहब होना ते इंशाल्लाह कम ते मैं जेड़ा ना बस लंगर वैसे जड़ा ना मिठा भी बने हुआ है सलूना भी बने हुआ है अच्छा जी मिठा सलूना दो में लंगर है मैं पहले थोड़ा मिठा करूँगा ठीक है ना मैं थोड़ा मिठा करूँगा ठीक हो गया सलूना भी नाल कर दे रहा ना मिठा लीदा चावड़ा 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 ना मिठा लीदा मिठा लीदा मिठा लीदा चावड़ा ना मिठा लीदा चावड़ा ना मिठा लीदा कण के नाक रावड़ा ना मिठा लीदा चावड़ा ना मिठा लीदा ना मिठा अलीदा चावड़ा बन के नौकर रावड़ा डरना नहीं घबरावना नहीं शेर इस अंदाज मैं प्या पढ़ना कोई प्यारो के रुकना कोई नहीं कोई प्यारो के रुकना कोई नहीं लंगर सखीदा मुकना कोई नहीं लंगर सखीदा मुकना कोई नहीं बंदे अलीदा खावना ना मिठा अलीदा चावड़ा ना मिठा अलीदा मिठा अलीदा मिठा अलीदा चावड़ा ना मिठा अलीदा ना मिठा अलीदा रबीउल अव्वल शरीफ साढ़े बच्चियां ने नौजवाना ने बुढ़ड़िया ने हाथ में झंडे लाए के आमद मुस्तफा दे नारे लाए ये नारे लेंदिया रहना ये नारे रोकने नहीं जिसने आज ये झंडे हाथ फद के नारे लावने ना क्या माता दे नबी दे झंडे दी छां उन्हां नूं नसीब होनी है ते झंडे हाथे रख के ते मुड़ वो काम करना है नारा वो लावना जिस नाल हर शय छट जांदी ठीक है शेर पे पढ़ना ओ झंडे नबी दे हाथ विच चाके जोर इस वास्ते लाया है झंडे चाई रखने फिर प्या पढ़ना झंडे नबी दे हाथ विच चाके नाम अली दे नारे लाके नाम अली दे नारे लाके जन्नत च मोमना जावड़ा नाम था अली दा चावड़ा नाम था अली दा चावड़ा
حیدری اللہ پاک حیدری اے محفل جاری رانی اے برخردار ہیں حصے چ محفل آ گئی ہے واہ واہ جاری رانی چاہیے